دو خیا والے بن جاواں گے، دو خیا والے بن جاواں گے، پھر معاشرے دے اندر اللہ دی قسمیں اے جتنے عذاب آ رہے نے، اے جنیاں تباہیاں آ رہی نے، اے جتنے سیلاب آ رہے نے، اے جتنے زلزلے آ رہے نے، اے بے خیائی دی وجہ تو آ رہے نے۔ آئیے بے خیائی چھوڑیے، سیلاب اسی ویکھ چکے ہاں، مہنگائی دا عذاب اسی ویکھ چکے ہاں، تے ساڈے ویندیاں ویندیاں ترکی شام دے اندر 45-50 بندہ موت دے منہ دے اندر جا چکی ہیں، ہلے تک بھی بے خیائی تو باز نہیں آنا تے کدوں آنے؟ پھر زندگی دا کوئی بھروسہ کوئی نہیں، زندگی دا کوئی وسا کوئی نہیں۔ اللہ کو پتہ نہیں کیڑے ویلے سامان دی ڈور ٹوٹ جانی، ویکھی کتے بے خیائی وال جاندا نہ مر جائی، کتے برائی وال جاندا نہ مر جائی۔ اے سامنے مثال ہے تواڈی حضرت قاری نوید الحسن لکھوی رحمت اللہ علیہ دی، کروں گئے نے اسلام آباد قرآن پاک دی تلاوت واسطے، تے اسلام آبادوں کراچی جانا سی تلاوت واسطے، تے کار بیٹی کہہ رہی ہے میرے بابا جان کراچی گئے نے تلاوت کر کے واپس آ جان گے، لیکن قاری صاحب آپ نہیں آئے، انہوں نے چادران دے اندر لپیٹ کے ایمبولینس دے اندر لٹا کے لے آندا گیا ہے۔ پتہ نہیں کس ویلے کیسی کفیت بن جائے، کیسی حالت بن جائے، گناہوں تو توبہ کر لو۔ شیخ صاحب آئیے۔ تو اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت دیتا ہوں محترم جناب عبداللہ طاہر صاحب کو۔ اس تو پہلے ایک چھوٹی جی بات ہے، زمانہ فاروقی دے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے مسجد دے اندر دو اجنبی اشخاص نو آپس دے اندر گل بات کردیاں دیکھیا، تو انہاں طرف اس طرح کر کے ایک چھوٹی جی روڑی سٹی تے انہوں نے اپنے کول بلایا اور بلا کے کہن لگے کہ تسی کتھوں آئے؟ انہاں دسیا کہ اسی اجنبی بندے ہیں، فلاں علاقے دے اندروں آئے ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے اگر تسی مدینے دے رہائشی ہوندے لَأَوْجَاتُكُمَا، میں تانوں ایسی سخت سزا دیندا کہ تسی آن والیاں نسلاں نوں بھی دس دے کہ مسجد دا کنا ادب ہے، کنا احترام ہے، کنا تقدس ہے۔ مسجد خانہ خدا ہے، اللہ دا گھر ہے۔ بندہ کسی دے گھر جا کے شور شرابہ کرے نا، گھر تے بڑی دور دی گل ہے، کسی دے بوہے جا کے شور شرابہ کرے تے اگلا اتھے شور شرابہ نہیں کرنا، جا اتھے نکل جا، تینوں پتہ نہیں ساڈا گھر ہے، یہ اللہ دا گھر ہے۔ بار بار کیا جاندہ، بار بار سمجھایا جاندہ، پھر محسوس بھی کر دیو لوگ سچ کہندے کہ دو بیبیاں بیٹھیاں انہاں کہو سب تو وڈا جھوٹ کیڑا کہ وہ خاموش بیٹھیاں۔ اینا شور ایک دو بار ادھر جا کے دیکھیا، کیا بھی جاندہ بار بار بھی اللہ دا قرآن بیان ہو رہا، نبی علیہ السلام دا فرمان بیان ہو رہا، قرآن دا بھی احترام ہے، نبی علیہ السلام دے فرمان دا بھی احترام ہے، مسجد دا بھی تقدس تے احترام ہے۔ اللہ تے اللہ دی رسول دی بات سننے واسطے آئیاں، آرام نال بیٹھو، نہیں سننا گلاں باتاں کرنیاں، چلو مسجد دے دائرے چوں باہر چلیاں جاؤ۔ برائے مہربانی میرے تو بڑیاں بھی ہونیاں، چھوٹیاں بھی ہونیاں، میریاں ماواں، میریاں بہناں، میریاں بیٹیاں، مسجد دا بھی احترام کرو، اللہ دے گھر دا بھی احترام کرو تے آرام نال بیٹھ کے سنو۔ اگر کسی نے کوئی بہت میجر مجبوری ہے نا گل والی تو وہ مسجد دے حال چوں باہر چلی جائے، اللہ جزائے خیر دے۔ ہاں جی شیخ صاحب نے جانا تے انہاں دا انشاءاللہ خطاب ہون لگا، صرف انہاں دا انتظار سی تے اس تو بعد انشاءاللہ قاری صاحب نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سنان گے۔ بسم اللہ الرحمن الرحیم ان الذين يحبون ان تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون۔ کوئی بن گیا رونق
رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش مغل چلیا کوئی پڑیا ناز تے نخریاں وچی کوئی ریت گرم تے تھل چلیا تے کوئی بھول گیا مقصد آمن دا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا اتنے کر کوئی یار مسافر گئے کوئی اج چلیا کوئی کل چلیا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے سلسلے دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے جن احباب نے اس کانفرنس نو ترتیب دیتا اہتمام فرمایا انتظام فرمایا مسجد امام خطیب مولانا قاری حبیب اللہ شاکر صاحب محترم بھائی محمد آصف صاحب دیگر انہاں دے رفقا احباب جماعت نمازی حضرات جماعتی احباب اہل محلہ اہل گاؤں علاقہ بھر تو تشریف لے کر کے آنے والے معزز محترم علماء کرام اور احباب جماعت اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ماشاءاللہ میرے تو قبل مغرب دی نماز دے بعد تساں مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا عبدالقادر عثمان صاحب حفظہ اللہ تعالیٰ انہاں دا جاندار شاندار کتاب سماعت فرمایا اور میرے بعد انشاءاللہ میری جماعت دا عظیم سرمایہ عظیم سکالر حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حفظہ اللہ تعالی انہاں دا عالمانہ فاضلانہ خطاب عام ہوئے گا۔ اسٹیج دی زینت علاقہ بھر دے معزز محترم علماء کرام بالخصوص قاری محمد اسحاق صاحب حفظہ اللہ محترم مولانا ساجد اقبال صاحب حفظہ اللہ دیگر علماء اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات ساڑھا دین چار چیزوں تے مشتمل عقائد عبادات معاملات اخلاق و آداب ان چارہ چیزاں دا خیال رکھنا ہر مسلمان واسطے ضروری۔ آج دی اس نشست دے اندر میں اخلاق و آداب دے حوالے نال ایک اہم بات اس احباب دے سامنے رکھنا چاہنا۔ رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ بولو ذرا اچھی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آپ فرماتے ہیں اِنَّ لِكُلِّ دِينٍ خُلُقًا ہر دین دیاں کوئی اخلاق و آداب دیئے اہم صفات ہوندیاں اہم صفتاں دندروں ایک اہم صفت ہوندی وَخُلُقُ الْإِسْلام الْحَيَاء
اسلام دی اہم صفت حیا ہے. کیے بولو ذرا, حیا ہے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایمان اور حیا دو کٹھیاں چیزاں نے, انہاں اندروں ایک چلی جائے تے دوسری آپے چلی جاندی. حیا چلا جائے تے ایمان رہندا, ایمان چلا جائے تے حیا رہندا. تیسری حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحیاء من الایمان, حیا ایمان ہے. چوتھی حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے حیا دا ذکر کیتا گیا. آپ علیہ الصلوۃ والسلام دے صحابہ عرض کرن لگے سنو حیا دین دا حصہ ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہیں, بلکہ پورے دا پورا دین ہی حیا ہے. سارا دین ہی, بولو یار. میں 4 حدیثاں سنائیاں نے, تانوں کو گپ نہیں سنائی. اتنے لوگ جھوٹیاں گلاں سناندے نے تے اگوں کہندے نے سبحان اللہ. میں نا الحمدللہ اللہ دی رحمت توفیق خاص نال ایک مہینہ قبل اللہ دے گھر دی زیارت واسطے گیا. اوتھے مینوں ایک عالم دین نے گل سنائی ضلع قصور دے کھڑیاں دے علاقے دے. وہ کہنا کہ قاری صاحب ساڈے شہر دے قریب ایک گاؤں ہے, انہاں نام ہی گاؤں دا دسیا سی, میرے ذہن چوں نکل گیا. اتھوں دے خطیب صاحب جمعہ پڑھا رہے سن. کی کر رہے سن؟ جمعہ پڑھا رہے سن. تے دوران خطبہ فرمان لگے کہ میری اچانک نظر اٹھی تے قصور شہر دے اندر چلی گئی. تے میں ویکھیا قصور شہر والے بابا جی بلے شاہ رحمت اللہ علیہ وہ موجود نہیں سن. میں پریشان ہو گیا, بابا جی کچھے ٹر گئے. پھر میری نظر اٹھی تے لاہور چلی گئی. لاہور والے بابا جی علی حجویری رحمت اللہ علیہ وہ بھی موجود کوئی نہیں سن. میں پریشان ہو گیا. پھر نظر اٹھی تے پاک پتن چلی گئی. میں ویکھیا تے پاک پتن والے بابا جی بھی اتھے کوئی نہیں. میں حیران ہو گیا, پتہ نہیں بابے کتھے ٹر گئے نے, کوئی وابی تے نہیں پہ گیا. کہنے پھر میری نظر اٹھی تے سدھی بغداد شریف چلی گئی. تے میں ویکھیا کہ سارے بابے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کوڑے کٹھے ہوئے نے. تے بابا جی انہوں نے پوچھ رہے نے بھی پاکستان دے حالات بڑے خراب ہوئے نے, دہشت گردی یہ حالات کنٹرول دے اندر نہیں. تے تسی جدوں وہ جنگ لگی سی انڈیا پاکستان دی تے گوڑے پھڑ کے کیچ کر کے دریا دے اندر سٹتے رہ جاتے, ہن بھی کوئی پاکستان دے حالات ٹھیک کرو, دہشت گردی کنٹرول کرو. تے بابے نو کہن لگے, بابے اگوں بابا جی نو کہن لگے بابا جی او جڑا اصلہ سی او دی سانو ٹریننگ سی, یہ نواں اصلہ ہے دی سانو ٹریننگ کوئی نہیں. تے اگوں عوام کہندی سبحان اللہ. کی کہندے نے ایڈی وڈی گپ سنن دے بعد کی کہندے نے اور تسی حدیث سن کے بھی نہیں بول دے, نبی پاک دا نام سن کے درود پاک نہیں پڑھ دے. بولیا کرو, اللہ تعالیٰ تانوں بولن دی توفیق عطا فرمائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے حیا سارا دین ہے اور دین دست ہی حیا ہے. انشاءاللہ اسے حوالے میں تساں احباب کے سامنے چند گزارشات کرنا چاہنا, دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے, کتاب و سنت دے مطابق میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. سب تو پہلا ہر مسلمان واسطے لازم ہے کہ اللہ تعالیٰ کو حیا کرے. کدے کو اللہ تعالیٰ کو حیا کرے. کیوں تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ کان علیکم رقیبا. بے شک اللہ تعالیٰ تواڈیاں نگرانیاں کر دے, ہر معاملے نو رب ویکھدا پیا, نگرانیاں کرے. اللہ تعالیٰ کو حیا کرنا چاہیے ہر بندے نو, ہر مرد نو, ہر عورت نو, ہر جوان نو, ہر بوڑھے نو. گھر دے اندر رہندے ہاں, بازار دے اندر بیٹھے ہاں, دکان تے بیٹھے ہاں, کسی بھی مقام تے بندہ کوئی مرد ہوئے پاویں عورت ہوئے,
اللہ تعالیٰ کو حیا کرنا چاہیے کیونکہ ہر مرد عورت رب تعالیٰ دی نگرانی دے اندر نے میرے وال توجہ کرنا دھیان کرنا اج کسی دا باپ نو ویندا پیا ہوئے وہ گناہ نہیں کردا اج کسی نو او دی ماں ویندی پئی ہوئے گناہ نہیں کردا بھراواں دے سامنے بندہ گناہ نہیں کردا رشتے داراں دے سامنے بندہ گناہ نہیں کردا سجن یاراں دے سامنے بندہ گناہ نہیں کردا کیوں نہیں کردا کہندا یار مینوں اپنے باپ کولوں حیا آندا ہے مینوں اپنی ماں کولوں حیا آندا ہے مینوں اپنے بھراواں کولوں حیا آندا ہے مینوں اپنے رشتے داراں کولوں حیا آندے مینوں اپنے بیوی بچیاں کولوں حیا آندے کیونکہ وہ ویندے پئے نے اللہ فرماندے نے ان اللہ کان علیکم رقیبا اللہ تعالیٰ ہر جگہ تے ویندا پیا ہے گناہ کر لگیاں حیا کریا کر عبدا شراب پین لگیاں حیا کریا کر عبدا زنا کر لگیاں حیا کریا کر عبدا سودی کاروبار کر لگیاں حیا کریا کر عبدا رشوت لین لگیاں حیا کریا کر عبدا ملاوٹ کر لگیاں حیا کریا کر عبدا اے کمبڑ لے کے نیٹ چنان لگیاں بےہودہ فلماں تے ڈرامے تے مجرے ویکھن لگیاں حیا کریا کر عبدا کیونکہ جتھے کوئی نہیں ویندا اوتھے عرشاں والا رب ویندا ہے اللہ فرماندے نے واللہ بصیر بما تعملون اللہ تعالیٰ ویندا ہے جو تسی کر دیو کہ اللہ تعالیٰ اس انداز نال سمجھا رہے نے توجہ کرنا ان اللہ خبیر بما تعملون اللہ تعالیٰ باخبر ہے جو تسی کر دیو کتنے اللہ فرماندے نے یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور فرمایا اللہ تعالیٰ تواڈیاں اکھاں دی خیانت بھی ویندے تے تواڈے دل دیاں چھپیاں ہوئیاں گلاں نوں بھی ویندا ہے تے اللہ فرماندے نے واسروا قولکم او جہروا بہ انہ علیم بذات الصدور فرمایا پاویں چھپا کے گل کرو پاویں ظاہر کرو اللہ تواڈے دلاں دے بھیتاں نوں جانن والے رب دا حق بندا ہے اللہ تعالیٰ کونوں حیا کیتا دے اللہ تعالیٰ دیاں شرماں کیتیاں جان میرے تواڈے پیرو مرشد جناب محمد بولو ذرا ہمت کرو صلی اللہ علیہ وسلم ذرا ہمت کر کے نبی پاک دا نام سن کے گج بڑھ کے درود پاک پڑھیا کرو جناب محمد حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے خزینیاں دی بات نہ نگینے دی بات کر خزینیاں دی بات نہ نگینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر خزینیاں دی بات نہ نگینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پراں پراں چھوڑ پراں چھوڑ پراں ذکر گلاب رہن دے چھوڑ پراں ذکر گلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے اور جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو سینے نہ لگایا سونے مدنی دے فرمان نو چھوڑ پراں پراں چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے
چھوڑ پرا غور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے اور بڑا کمال دجمہ پڑھ لگا ذرا محبت ثبوت دیا جے نبی دی صحابہ سانو جان تو پیار نہیں نبی دے صحابہ سانو جان تو پیار نے حسن و حسین ساڑی اکھیاں دے تار نے نبی دے صحابہ سانو جان تو پیار نے حسن و حسین ساڑی اکھیاں دے تار نے جنتی نواب نے جنتی نواب نے نواب رہن دے اوہ جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے دسیا نبی پاک دے صحابی حضرت ابن مسعود رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے پیغمبر نے فرمایا اللہ دا خیال کرو جی میں خیال کرندہ کا کہ نبی پاک دے صحابہ وہ کہندے نے سونیو الحمدللہ اللہ دا شکر ہے اسی اللہ دا خیال کرنے ہوں نبی پاک فرمان دے اے دا مانا اے نہیں بلکہ اللہ دا خیال ہے توڑا سر بھی خیال کرے واڑی آنکھ میں خیا کرے واڑے کان میں خیا کرن واڑا پیٹ میں خیا کرے کی مطلب واڑا سار رب تو علاوہ کسی اور دے سامنے نہیں جھکنا چاہیے سار جھکان لگیا رب دا خیا کرنے سار بنان والا کون ہے بولو کون ہے اچھی بولو سار بنان والا کون ہے اللہ تے جھکنا بھی کدے سامنے چاہیے اللہ دے سامنے جھکنا چاہیے اور جڑا در در تے جھک جائے وہ سار نہیں ہو سکتا وہ بے خیا ہے جڑا رب تو علاوہ کسی اور دے در تے جھک دے جڑا قبر تے جھک دے جڑا ٹالی دے تھلے جھک دے جڑا بیری دے تھلے جھک دے جڑا رب دا بندے رب تو علاوہ کسی اور دے اگے نہیں جھکدا اللہ کیوں وہ دا عقیدہ ہے کہ سجدہ صرف اللہ واسطے عبادت صرف اللہ واسطے ہر قسم دیا عبادتاں اللہ واسطے نے سر بھی خیا کرے آنکھ بھی خیا کرے آنکھ دا خیا کیے جس جگہ تو اللہ تعالیٰ نے اس آنکھ نو ویکھن تو روک دیتا ہے اے آنکھ دوبارہ ادھر اٹھنی چاہیے نہیں چاہیے کانوی خیا کرن کی مانا اللہ کو اکبر کنہ ددرو نہیں سننا جڑا اللہ تعالیٰ نے منع کیتا ہے پیٹ بھی خیا کرے اس پیٹ دے اندر سود دا پیسہ نہیں جانا چاہیے اس پیٹ دے اندر رشوت دا پیسہ نہیں جانا چاہیے اس پیٹ دے اندر یتیمہ دا مال نہیں جانا چاہیے اس پیٹ دے اندر غریباں دا مال نہیں جانا چاہیے اس پیٹ دے اندر بیوہ دا مال نہیں جانا چاہیے حیا کر اللہ دا تے میرے پیغمبر نے فرمایا اللہ خیا نو پسند کر دے ایڈا پسند کر دے جدو بندہ رب دے سامنے کھپ چک لیندے اللہ فرماتے نے مینوں خیا آندے میں اپنے بندے دے ہاتھ کھالی موڑ دے ماں جدو بندہ رب دا خیا کر دائے پھر عرشاں والا رب بھی اپنے بندے دا خیا کر دے سب تو پہلا میرے بھائی رب دا خیا کرن والا بن جا اللہ کو اکبر آئیے گھڑ میں نبی پاک علیہ السلام دیاں کچھ حدیثاں بھی تو انہوں سنا چکیاں قرآن پاک دیاں کچھ ایتاں بھی تو انہوں سنا چکیاں ایک مثال صحیح بخاری دی بھی تو انہوں سناواں تاکہ تو اڈا امام تازہ ہوئے حیا کیڑا ہونا چاہیے اللہ کو اکبر رب دے کڑوں بھی حیا کرنے اور معاملات دے اندر بھی حیا دا خاص خیال رکھنے اخلاق و آداب دے اندر رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی ساڑی محترمہ میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی چھوٹی بہن حضرت اسماء بنت ابی بکر حضرت ابو بکر دی بیٹی عبد الرحمن بن ابی بکر دی بیگن اللہ کو اکبر اللہ میرے پیغمبر دی صحابیہ بھی نے میرے پیغمبر دی رشتہ دار بھی نے بیان کر دیا نے بخاری
پاک دی روایت ہے بڑی توجہ دے بات سماعت فرمانا میریاں ماما بہناں بھی تشریف لے کر کے آئیاں پیغام نوٹ کر کے لے کے جانا آڈا خیات دی ضرورت معاشرے نو وقت دا تقاضے اپنیاں بہناں بیٹیاں نو خیات سکھایا دے رحمت کائنات علیہ السلام دی سالی محترمہ فرماندیاں نے جدو میری شادی حضرت زبیر رضی اللہ تعالی بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ کو دن لوئینا فرماندیاں نے زیادہ دولت کوئی نہیں سی حضرت زبیر رضی اللہ تعالی کو دیکھو میرے بار رکھے دے اللہ دی قسمیں خاندانی عورتان دی گل سنا لگا وا نسلی بی بی دی گل سنا لگا وا عظمت والی عورت دی گل سنا لگا فرماندیاں نے جدو حضرت زبیر رضی اللہ تعالی عنہ کو دن میری شادی ہوئی ہے حضرت زبیر کو بہت زیادہ دولتاں کوئی نہیں سن بس ایک گھوڑا سی تے کو اونٹ سی ایک کس بیٹی دی گل کر رہا اے حضرت ابو بکر دی بیٹی دی گل کر رہا جنہ دے بارے نبوت والی زبان نے فرمایا افضل البشری بعد الانبیاء ابو بکر نبیاں دے بعد اگر کسے بشر دا مقام تے کون نے ابو بکر نے رضی اللہ تعالی اور میریو پہنو کدی بھی اپنے باپ دی چدراہٹ تے مان نہ کرنا کدی بھی اپنے باپ دی چیئرمینی تے مان نہ کرنا کدی بھی اپنے باپ دی ایم پی اے شپ تے مان نہ کرنا کدی بھی اپنے باپ دی ایم این اے شپ تے مان نہ کرنا کدی بھی اپنے باپ دے پلازیاں تے اپنے باپ دیاں کوٹھیاں تے مان نہ کرنا جس مرد دنل تیرے باپ نے تیرا نکاح کر دیتے اس مرد دی عزت دا خیال رکھنے اے دیکھو افضل البشری بعد الانبیاء ابو بکر انہاں دی بیٹی اللہ اکبر فرماندیاں نے جدوں میں حضرت زبیر رضی اللہ تعالی عنہ کو دے نکاح دے اندر آئیاں دولتاں کوئی نہیں سن بس ایک گھوڑا سی تے کو اونٹ سی فرماندیاں نے اس گھوڑے واسطے میں چارہ لے کے آیا کر دی اونٹ تے آپ پانی لد کے لے آیا کر دی فرماندیاں نے میں آپ آٹا گن دی بس روٹیاں پکان دا وار نہیں سی آندا انصار دی عورتوں میں روٹیاں پکا کے دے دے دیاں سن نبی پاک علیہ السلام نے حضرت زبیر رضی اللہ تعالی بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ بولو اے مدینے تو 2.5-3 کلومیٹر دے فاصلے تے ایک زمین دا ٹکڑا دیتا ہے فرماندیاں نے میں اتھوں جا کے اے گٹلیاں کٹھیاں کر کے لے آندی ایک دن ایسا آیا ہے میں اپنی پیڑی دندروں اپنی زمین دندروں گٹلیاں کٹھیاں کی دیا نے اے گٹھڑی اپنے سر تے رکھیے تے واپس مدینے والا آ رہی ہیں اللہ کو اکبر اللہ اے چل دیاں نبی پاک علیہ السلام نے میں نو ویکھ لے آئے میرے پیغمبر صلی وسلم نے جب اپنی سواری بٹھا دیتی ہے تے آپ فرماندے نے اسما سواری تے سوار ہو جا اللہ اکبر لوگو توجہ کریاں جے غور کریاں دے غیرت ہوئے تے انج دی حیا ہوئے تے انج دا ایمان ہوئے تے انج دا عزت ہوئے تے انج دی عورت ہوئے تے انج دی کردار ہوئے تے انج دا اللہ اکبر فرماندیاں نے نبی پاک علیہ السلام دنال کو جن ساری مرد بھی موجود سن میری غیرت نے گوارا نہیں کیتا میں سواری تے سوار ہو جاواں تے انہاں مرداں دے نال رل کے چلنا میری غیرت نے گوارا نہیں کیتا ایک تے میری اپنی غیرت نہیں منی تے دوسرا میرا خامد زبیر بڑا غیرت مند سی میں نہیں سا چاندی میرے خامد دی عزت عرب آئے اور جدو خامد غیرت مند ہوئے تے بیوی بھی جدوں باپ غیرت مند ہوئے تے بیٹی بھی جدوں برا غیرت مند ہونے تے بہن بھی جدوں بیٹا غیرت مند ہوئے تے ماں بھی اللہ کو اکبر فرماندیاں نے میری غیرت نے گوارا نہیں کیتا کون کہہ رہیاں نے نبی پاک علیہ السلام دیاں صحابیہ بھی نے میرے پیغمبر دی سالی محترمہ بھی نے اور نبی پاک علیہ السلام خود کہہ رہے نے اسما سواری تے سوار ہو جا اور اس دور دی گل کر رہی ہیں اللہ دی قسمیں جس دور دے بارے میرے پیغمبر نے فرمایا خیر القرون کرلی سارے زمانے اندروں بہتر زمانہ میرا زمانے میں اس شہر دی گل کر رہی ہوں
جس شہر دی عظمت بڑی ہے، جس شہر نو امن والا رب نے قرار دیتے، میں اس جگہ دی گل کر رہی ہوں جس جگہ ورگی پوری دنیا دے اندر جگہ کوئی نہیں۔ میں انہاں لوگاں دی گل کر رہی ہوں، اللہ دی قسم اس کائنات دے اندر امت محمدیہ دے اندر اگر سب تو پکے سچے رجسٹرڈ مومن نے تے نبی پاک دے صحابہ نے، انہاں لوگاں دے دور دی گل کر رہی ہوں، ایڈے ایمان والے، ایڈے غیرت والے، ایڈے حیا والے، انہاں تے ایمان دیاں گارنٹیاں اللہ نے اپنے قرآن پاک دے اندر دیتیاں، اولئک کتب فی قلوبہم الایمان ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وان آمنوا بمثل ما آمنتم بہ فقد اہتدوا۔ ایسے ایمان والے لوگ موجود نے، لیکن نبی پاک دی صحابیہ دی غیرت نے گوارا نہیں کیتا کہ میں انہاں مرداں دے نال رل کے چلاں، انہاں مرداں دے نال رل کے، نال نبی پاک بھی موجود نے، نال نبی پاک بھی موجود نے، لیکن ماں اسما دی غیرت نے گوارا نہیں کیتا۔ میں سوال چھڑنا چاہنا، اڈ دی بہن بیٹی دا کیویں ضمیر گوارا کر دے کہ غیر مرداں دے نال جا کے شاپنگ کرن واسطے جائے، اللہ بازار دی زینت بنے، اللہ اکبر، اسلام نے تیتھوں تک پابندی لگائی ہے، کوئی عورت غیر محرم دے نال حج کرن واسطے بھی نہیں جا سکتی، حج تے بھی جائے گی تے محرم دے نال جائے گی، حج نالوں کو مقدس سفر ہو سکتا؟ ہاں بولو، حج نالوں کو مقدس سفر ہو سکتا؟ اسلام نے تے تے بھی پابندی لا دیتی ہے، محرم تو بغیر عورت جا سکتی، لیکن دیکھ لو بازار پر بہن محرم تو بغیر خواتین نظر آ رہی ہیں، کالج بغیر محرم تو، یونیورسٹی بغیر محرم تو، شاپنگ بغیر محرم تو، دکان بغیر محرم تو، مکان شہراں بغیر محرم تو۔ اللہ اکبر، اللہ میرے بھائی، ایدے اندر قصور خواتین دا نہیں، ایدے اندر قصور مرد دا ہے، مرد دا ہے، کیونکہ اللہ تعالیٰ نے مرد نو نگران بنائے، مرد نو نگران بنائے۔ سننا ذرا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ لگتا گسا کر گئے ہو، میرے ذمہ پائی آصف صاحب نے موضوع لگایا سی اصلاح معاشرہ، تو میں نے جڑی اصلاح نظر آئی ہے تو میں شروع کر لیے، جڑی معاشرے دی اصلاح دی ضرورت ہے تو توجہ کرنا، انشاءاللہ میں چند باتاں کرنی ہیں پھر اجازت لینی۔ رحمت کائنات جناب محمد، بولو ذرا جناب محمد، اچھی بولو صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، اللہ فرماندے نے الرجال قوامون علی النساء، الرجال قوامون علی النساء، فرمایا مردانو عورتاں دا نگران مقرر کیتا ہے، عورتاں دا نگران مرد، باپ اپنیاں بیٹیاں دا نگران ہے، خامد اپنی بیوی دا نگران ہے، بھرا اپنیاں بہناں دا نگران ہے، بیٹا اپنی ماں دا نگران ہے۔ اللہ اکبر، اللہ تے عورتوں ہی ہے جڑی مرد دی نگرانی دے اندر رہندی ہے، تے جڑی مرد دی نگرانی چوں باہر نکلنا چاہندی ہے، او عورت اپنا تعلق دین نال قائم نہیں رکھ سکدی۔ اج نعرہ لگ رہا جی آزادی چاہیے، آزادی چاہیے، میرا جسم میری مرضی، میں جو مرضی کراں، میں اپنے باپ کو آزادی لینا چاہنی ہوں، میں اپنے بھراواں کو آزادی لینا چاہنی ہوں، میں اپنے خامد کو آزادی چاہنی ہوں، میں اپنے بھائی کو آزادی چاہنی ہوں۔ اور جڑی عورت مرد تو آزاد ہونا چاہندی او دا دین نال تعلق، قرآن نے وعدے بیان کر دیتا ہے مرد نگران ہے، انہیں نگران ہی رہنا ہے۔ الرجال قوامون علی النساء، الرجال قوامون علی النساء، کہ ان مرد دیاں ذمہ داریاں نے خیال کرے خواتین دے بارے، اپنے گھر دیاں خواتین دے بارے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگے چھوٹا جہاں مسئلہ نہیں، بڑا وڈا مسئلہ ہے۔ اے نگرانی جدوں دی ختم ہوئی ہے، میں تانوں ایک گل سناواں، اللہ دی قسم تسی کام
وجاؤ میں مسجد دے اندر باوضو بیٹھا وا اے فیصلہ آباد تو 35-40 کلومیٹر دے فاصلے تے امین پور بنگلہ کراس کر کے میں پنڈ دا نام نہیں لینا چاہتا بدنام نہیں کرنا چاہتا بس گل سمجھانا چاہنا ضلع چریوڑ دا ایک گاؤں ہے اللہ کو اکبر اللہ ہوتے جناب 2-3 جواناں نے پروگرام بڑا ایک لڑکی لے کے آئی ہے لڑکی لے کے آئے نے انہاں دے نال بدکاری کیتی ہے منہ کاڑا کیتا ہے تے انہاں دے نال ایک اور نوجوان جڑا رل کے شراب پیندا سی بدکاری کردا سی اس دن نال نہیں سی اینو انہاں فون کیتا ہے یار آجا شکار لبیا ہے تم ہی منہ کاڑا کر لے اے بدبخت آئے این کر کے انہاں کیا جا اندر چلا جا لڑکی موجود ہے جدوں اندر گیا ہے انہیں لائٹ جلائیے تے ویکھے دی سکی پان جی سامنے موجود سی اتھوں تک گل کیوں پہنچی کیونکہ مرد نے نگرانی چھڑ دیتی مرد نے اللہ اکبر اللہ میرے بھائی یہ تے ایسے واقعات نے جڑے باہر نکل آندے نے پتہ نہیں پوشیدہ طور تے کتنے واقعات نے حالات کنٹرول کیجئے اپنے معاملات سواریے اپنے حالات دیکھیے کس طرف جا رہے ہیں مسلمان اللہ اکبر یاد رکھیے انہوں تے نظر آگی نا پان جی سامنے تے جنہاں نو نظر نہیں آندی انہاں دے کراں تے حملہ ضرور ہوئے گا آج کسے دی عزت برباد کرے گا کل تیری ضرور برباد ہوئے گی آج کسے دی عزت نو ہاتھ ڈالیں گا کل تیری عزت نو ضرور چوک چراہے دے اندر نیلام کیتا جائے گا میں اگے بھی کئی بارا حدیث مختلف جگہ تے سنائیے بڑی مشہور و معروف حدیث ہے میرے پیغمبر نے فرمایا اسے ابیا او جوانا تو جدن بدکاری کرنا چاہنا ہے وہ بھی تے کسے دی ماں ہے وہ بھی تے کسے دی بہن ہے وہ بھی تے کسے دی بیٹی ہے وہ بھی تے کسے دی پھپھو خالے میرے پیغمبر دی زبان وچوں جملے نکلے نے اللہ دی قسم اس جوان نے توبہ کر لی ساری زندگی غیر محرم عورت وال نگاہ اٹھا کے نہیں دیکھا آئیے حیا اپنائیے اور سوشل میڈیا دا دور ہے غور کرنا توجہ کرنا بے حیا لوگ بدبخت نے دنیا تے بھی ذلیل نے آخرت دے اندر بھی ذلیل نے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے ان الذین ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا جی آیا نو خطیب پاکستان عظیم سکالر خطیب نقطہ داں حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حافظ اللہ تشریف لائے میں انشاءاللہ ایک دو باتاں کر کے بات ختم کرنا توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون فرمایا لوگ جڑے ایمان والے اندر بے حیائی پھیلانا چاہتے نے فرمایا اور دنیا تے بھی انہاں واسطے عذاب تے آخرت دے اندر بھی عذاب ہے اے بے حیائی پھیلان والے لوگ سوشل میڈیا دی صورت دے اندر فیس بک دی صورت دے اندر یوٹیوب دی صورت دے ویسے تے مثبت انداز بھی ہے نے سوشل میڈیا تے کام کرن دے تلاوت شیئر کر دیو اللہ کو اقبلہ ثواب دا کم ہے کوئی جناب تقریر شیئر کر دیو ثواب دا کم ہے وہ اچھی بات شیئر کر دیو ثواب دا کم ہے لیکن بے حیائی پھیلانا بہت بڑا گناہ ہے بہت بڑا گناہ ہے دنیا تے بھی وہ دی سزا ہے آخرت دے اندر بھی وہ دی سزا ہے میں تانوں مثال دینا چاہے ادھر ویکھیا جے ایک بندہ گلوکار ہے وہ دی جناب وہ دا گانا شیئر کرو گے وہ دا گانا شیئر کرو گے وہ اپنا گانا چڑھاندا ہے اپنی آئی ڈی تے وہ گانا چڑھاندا ہے اپنے یوٹیوب چینل تے لوگ شیئر کر دے جاندے نے تے دے خاتے دے اندر گناہ لکھے جاندے رہندے نے
ਇਹਦੇ ਖਾਤੇ ਦੇ ਅੰਦਰ ਬੁਰਾਈਆਂ ਲਿਖੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਆਪਣੀ ਆਈਡੀ ਤੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਤਿਲਾਵਤ ਚੜਾਉਂਦੇ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਸੀਰਤ ਦਾ ਕੋਈ ਪੈਗਾਮ ਚੜਾਉਂਦੇ, ਇਹ ਪੈਗਾਮ ਸ਼ੇਅਰ ਹੁੰਦਾ ਜਾਂਦੇ, ਇਹ ਤਿਲਾਵਤ ਸ਼ੇਅਰ ਹੁੰਦੀ ਜਾਂਦੀ ਹੈ। ਤੇ ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਨਤੀਜਾ ਦੱਸਾਂ, ਇਹ 2 ਦਿਨ ਪਹਿਲੇ ਜਾਮਿਆ ਸਲਫੀਆ फैसलाबाद दे बहुत बड़े नामवर आलमे दीन हजरत कारी नवीदुल हसन लखवी रहमतुल्लाह अलैह, दुआ करो अल्लाह ताला कारी साहब दी कब्र नु जन्नत दा बाग बनाए, अल्लाह कारी साहब दे दरजात बुलंद फरमाए, करवट करवट जन्नतुल फिरदौस दे अंदर आला मुकाम अता फरमाए। आज तीसरा दिन है, आज सोशल मीडिया ओपन करिए ते अल्लाह दी कसम पहले तिलावत ही कारी साहब दी आंदी है, अल्लाह को अकबर बार बार एक आयत सामने नजर आ रही है, वसीकल लदीन तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा हत्ता इज़ा जाऊहा व फुतिहत अबवाबुहा व क़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम तिब्तुम फदख़ुलूहा ख़ालिदीन। मैं कहना तिलावत सुनिया जा रही ने ते कारी साहब को सवाब मिलता जा रही है, अल्लाह को अकबर ते उधर गाने शेर करन वालियां नु गुनाह हुंदा जा रही है, तिलावत शेर करन वालियां नु सवाब हुंदा जा रही है। इन्नल लदीना युहिब्बूना अन तशी अल फाहिशतु फिल लदीना आ, ओए ओ लोग जेड़े मोमना दे अंदर बेहयाई फैलाना चाहते ने, इधर वेखिया डे ओ तौल माजरे दे बासियो एक वक्त कि साडे घरां दे अंदर साडे मुआशरे दे अंदर इतना को खया होया करदा सी, साडे घर दियां बेटियां घर दे अंदर बापरदा अपना सिर ढांप करके रख दियां ते इन्हां दे सिर दे वाड़ां नूं सूरज दियां किरणां भी नहीं सड़वेंदियां ते हुण घर दी चार दीवारी दे अंदर वीडियो बनदी है ते टिकटॉक ते चढ़दी है, सारा जहान विंदा पिया है, मुसलमान दी इज्जत दा तमाशा लगया पिया है। अल्लाह को पाकिस्तान दे रहन वाले मुसलमान दी बेटी है, भावें मसलक कोई भी है, भावें किस भी घर दी तलक रखन वाली है ते मुसलमान दी बेटी ना अल्लाह वीडियो बना के व्यूज हासिल करन दी खातर, डॉलर हासिल करन दी खातर अपने जिस्म दी नमाइश कीती जा रही। इन्हां वास्ते कुरान कहंदे इन्नल लदीना युहिब्बूना अन तशी अल फाहिशतु फिल लदीना आमनू लहुम अज़ाबुन अलीम फिद दुनिया वल आखिरा, फिद दुनिया दुनिया ते भी जलील ने, आखिरत दे अंदर भी जलील ने। गौर करके वेख लो आया विच कुरान गए, रब नु जो पसंद गए ओ दौलत ईमान गए। गौर करके वेख लो आया विच कुरान गए, रब नु जो पसंद गए ओ दौलत ईमान गए। अज फिरा बरादा नहीं, पुत्र प्यो ते मां दा नहीं, शर्म मुस्तफा दा नहीं, खौफ कुछ खुदा दा नहीं, अपनी जात घर बशर बड़िया नाडो खान गए, रब नु जो पसंद गए ओ दौलत ईमान गए। गौर करके वेख लो आया विच कुरान गए, रब नु जो पसंद गए ओ दौलत ईमान गए। बेगयाई बे पर्दगी दा दौर गए, घरां विच फिल्मां डरामे आंदा शोर गए। बेगयाई बेपर्दगी दा दौर गए, घरां दे अंदर फिल्मां डरामे आंदा शोर गए। ए भी कदी सोची आई थी जो घर जवान गए, रब नु जो पसंद गए ओ दौलत ईमान गए। गौर करके वेख लो आया विच कुरान गए, रब नु जो पसंद गए ओ दौलत ईमान गए। कुल इन्नमा हर्रमा रब्बी अल फवाहिश मा ज़हर मिनहा व मा बतन, अल्लाह ने सारे बेगयाई दे काम हराम करार दिते ने, भावें अलल ऐलान कीते जान ते भावें छुपा के कीते जान। अल्लाह किते फरमाते ने वाला
تقربوا الفواحش ما ظہر منها وما بطن فرمایا بے حیائی دے کماں دے نیڑے نہیں جانا پاویں خفیہ گون تے پاویں لالان اور پاویں لوگاں دے سامنے گون تے پاویں خفیہ طور تے ہر قسم دے گناہاں تو بچ جو بے حیائی دے کماں تو بچ جو اللہ کو اکبر دو ایتاں پڑھاں تے گل مکاواں اللہ تعالی نے مرداں عورتاں نو الگ الگ سمجھائے حیا دا دامن نہیں جے چھڈنا اللہ فرماندے نے کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم فرمایا سونیا مومناں نو کہہ دیو اپنیاں نظراں نیویاں کر لو تے اپنے وجود دی حفاظت کر لو شرم اختیار کرنی دے حیا اختیار کرنی ہے دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا قل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن ولا یبدین زینتہن فرمایا سونیا مومنات عورتاں نو کہہ دیو اپنیاں نظراں جھکا کے رکھیا کرو اپنے جسم نو چھپا کے رکھیا کرو اپنی زینت نو ظاہر نہ کریا کرو اے قرآن دا پیغام ہے میرے پیغمبر دا پیغام ہے حدیث دا پیغام ہے حیا اختیار کرنے رب دا حیا کرنا ہے حیا کرنے حیا اختیار کرنا ہے جدوں حیا والے بن جاواں گے جدوں حیا والے بن جاواں گے پھر معاشرے دے اندر اللہ دی قسم ہے اے جتنے عذاب آ رہے نے اے جنیاں تباہیاں آ رہی نے اے جتنے سیلاب آ رہے نے اے جتنے زلزلے آ رہے نے اے بے حیائی دی وجہ تو آ رہے نے آئیے بے حیائی چھوڑیے سیلاب اسی ویکھ چکیاں مہنگائی دا عذاب اسی ویکھ چکیاں تے ساڈے دیندیاں ویندیاں ترکی شام دے اندر 45-50 ہزار بندہ موت دے منہ دے اندر جا چکی ہیں ہالے تک بھی بے حیائی تو باز نہیں آنا تے کدوں آنے پھر زندگی دا کوئی بھروسہ کوئی نہیں زندگی دا کوئی وسا کوئی نہیں اللہ کو پتہ نہیں کیڑے ویلے سامان دی ڈور ٹوٹ جانی ویکھی کتے بے حیائی وال جاندا نہ مر جائی کتے برائی وال جاندا نہ مر جائی اے سامنے مثال ہے تواڈی حضرت قاری نوید الحسن لکھوی رحمت اللہ علیہ دی کروں گئے نے اسلام آباد قرآن پاک دی تلاوت واسطے تے اسلام آبادوں کراچی جانا سی تلاوت واسطے تے کر بیٹی کہہ رہی ہے میرے بابا جان کراچی گئے میں تلاوت کر کے واپس آ جان گے لیکن کاری شاہ آپ نہیں آئے انہوں نے چادران دے اندر لپیٹ کے ایمبولینس دے اندر لٹا کے لے آندا گیا ہے پتہ نہیں کس ویلے کیسی کفیت بن جائے کیسی حالت بن جائے گناہوں تو توبہ کر لو پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ جائے تیرا سفر مکے زندگی دا تے نیکی وال جاندیاں مکے تیری زندگی دا سفر مکے تے نماز پڑھ دیاں مکے تیری زندگی دا سفر مکے تے نیکی کر دیاں مکے تلاوت کر دیاں مکے ادھر تیرے جسم نچوں روح نکلے ادھروں آواز آئے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی زندگی مثبت گزاریے بے حیائی تو بچ جائیے حیا دا دامن پکڑیے ادھے اندر دنیا دی بھی کامیابی ہے آخرت دی بھی کامیابی بے حیا بندے دے ایمان دا بیڑا غرق ہو جاندے حیا اور ایمان کٹھیاں چیزاں نے حیا نہ روے تے ایمان نہیں رہندا اللہ تعالیٰ سانو با حیا با کردار بنائے آخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ یہ تھے جماعت کے عظیم خطیب مولانا قاری احمد حسن ساجد صاحب بہت ہی اچھے انداز میں اصلاح معاشرہ فرما رہے تھے